أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله پیا کرے یار یار نو اللہ پیا کرے یار اج تے تھو نہیں انکاری تو سجدیوں سر چک لے جا بخشی امت ساری تو سجدیوں سر چک لے کوئی تینوں لبدا پھردا سب نو تیری لوڑا کوئی تیرا واسطہ پاوے خالق کس نو موڑا خالق کس نو موڑا جے مننا نہ میں تیرا واسطہ سونیا جے مننا نہ میں تیرا لوکی کہنگے ایویں یاری تو سجدیوں سر چک لے جا بخشی امت ساری تو سجدیوں سر چک لے اج میں جان تے آپ کھلو جا کہندا یار نو اللہ جس دا جاوے بھارا تو مرضیاں کر سونے سونے تو مرضیاں کر سونے پلا ہولا رکھیاں باری تو سجدیوں سر جھک لے جا بخشی امت ساری تو سجدیوں سر جھک لے کلمے حاکم تو سونا اج وی حاکم تو اے کل وی ہر شے تو ونڈی سی اج وی قاسم تو اے اج وی قاسم تو نوری نوری چرے والے والے نوری نوری چرے والے بس دید کرائے باری تو سجدیوں سر چک لے جا بخشی امت ساری تو سجدیوں